کتاب و سنت کا نعرہ مارنا تو دونوں ہاتھ کھڑے کر کے لوگوں پتہ لگ جائے پہ دو ہی چیزاں نے، ایک کتاب ہے، ایک سنت ہے، ایک قرآن ہے، ایک صاحب قرآن دا فرمان ہے۔ مولانا فرماندے نے اے او ماہ مبارک جس وچ، اے او ماہ مبارک جس وچ روز ہووے منادی، آ جاؤ لوگو پج پج لٹو رحمت پاک خدا دی، تے اے او ماہ مبارک جس وچ لیل قدر ہے آئی، 1000 مہینے نالوں ود کے رب بنائی۔ میرے بھائی میں اج رب رحمان دا جیڑا قرآن دا مقام تلاوت کیتا ہے نا، میں انشاءاللہ کوشش کرانگا کہ اپنی معروضات نو اے دے تحت ہی محدود رکھاں اور پھر وقت دا خیال رکھاں۔ مینوں یہ پورا پورا احساس ہے کہ تساں جا کے سحری بھی کرنی ہے اور میریاں ماواں تے بہناں بھی کثیر تعداد تشریف لے آئیاں نے، انہاں نے جا کے کھانا بھی تیار کرنا ہے اور کھان والیاں نے کھانا بھی ہے۔ میرے بھائی اس واسطے جیڑیاں یہ چند کڑیاں میری تے تواڈی حاضری ہے وے، اے اسی پوری یکجہتی تے پورے توجہ دے نال جاگ کے بیدار ہو کے ہوشیار ہو کے عرشاں والے خدا دا قرآن سن کے اپنے کلیجے نو ٹھار لئیے اور ظلمت کدے نو منور کر لئیے۔ اج قرآن دے نور نال اپنے سینیاں نو روشن کر لئیے تے قرآن دی خوشبو دے نال دماغاں نو معطر کر لئیے۔ میں جڑی آئے مبارکہ تلاوت کیتی ہے اے دے وچ قرآن پاک دی حفاظت دا تذکرہ ہے۔ عنوان بڑے نے میرے سامنے بکھرے، قرآن دی میں عظمت بیان کراں، شرافت بیان کراں، قرآن دی میں صداقت بیان کراں، قرآن دا میں نظام بیان کراں، میں قرآن دی فصاحت بیان کراں، میں قرآن دی بلاغت بیان کراں۔ میرے بھائی یا میں قرآن دی تاثیر بیان کراں یا میں قرآن دی حفاظت بیان کراں، میں سارے عنواناں نو نظر انداز کر کے اج قرآن دی حفاظت دے متعلق کچھ بیان کرنا چاہنا۔ توجہ میری طرف رہے گی تے انشاءاللہ تہاڈا آنا جیڑا ہے وہ خالی نہیں جائے گا، تکدے رہنا تے قرآن دی زیارت کردے جانا۔ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اللہ انہاں دے سینے منور فرما۔ اللہ فرماندے نے میں ہی قرآن نازل کیتا تے دی حفاظت میرے ذمے میں، اور میرا یہ دعویٰ ہے کہ جدی حفاظت رب اپنے ذمے لے لے انہوں کوئی دنیا دی طاقت نہ دبا سکتی ہے تے نہ مٹا سکتی ہے۔ دیکھو نا ذرا میرے وال تک لے آ جائے، میرا ہن جی کر رہا ہے کہ میں رج رج کے تمہیں رب دا قرآن سنا دے۔ میرا پھیرا پتا تے ذرا دیر بعد ہی پہنتا ہے گجرا والا۔ اللہ اس ڈی سی دی زندگی دراز کرے، ساڈا بھی یہ ایسا ایسا ہاتھ جوڑی پئی ہے نا کہ میرے بھائی انشاءاللہ اساں بھی انہوں دعاواں دیندے رہنا، انہیں پابندی لاندیاں کریں۔ تو خیر میں دس رہا سا کہ ایک ہے بیت اللہ، گج کے بولو، ایک ہے رسول اللہ، ایک ہے اولیاء اللہ، اور صدقے جاواں ایک ہے کتاب اللہ۔ سارے دی نسبت رب وال ہو گئی، تے جدی نسبت رب وال ہو جائے تے رب ضمانت بھی دے دے، او دی حفاظت دی
انہوں کوئی بھی مٹا سکتا ویخ لا ذرا یمن دے وچ پروگرام پیا بنتا کہ جاؤ جی ہاتھیاں دا لشکر لے جاؤ تے بیت اللہ دی اٹ نہ اٹ وجا دیو پروگرام طے ہو گیا ہاتھیاں دا لشکر ابرا لے کے تر پیا تے منزل بمنزل سفر طے کردا کردا اپنے لشکر دے نال مینا تے مزدلفے دے درمیان ایک جگہ حاجیاں نو پتا جتوں دوڑ کے ننگی دا وادی محسر اوتھے لشکر پہنچ جاندا ہے پڑاؤ ڈال دیندے نے تاکہ بہ کے منصوبہ بندی کر لئیے کنج کر کے مکے چ داخل ہونا ہے تے کنج کر کے کعبۃ اللہ نو ٹا دینا ہے اے ایتھے اتریا لشکر سامنے سردار عبد المطلب دے اونٹ پہ چگ دے نے سردار صاحب دے اونٹاں نو دے کے انہاں دے منہ چ پانی آ جاندا ہے اعلان ہوندا ہے کہ سارے اونٹاں نو اپنی تحویل چ کر لیا جائے اونٹ سردار صاحب دے پکڑ لیتے جاندے نے تے چلدی چلدی خبر تردی خبر مکے پہنچ جاندی ہے سردار عبد المطلب انہاں نو پتہ لگدا ہے کہ میرے سارے اونٹ ابرا دے لشکر نے پکڑ لینے جاندے نے کچھ ساتھی نال نے تے اوتھے پہنچ دے نے ابرا تخت تے بیٹھا ہاتھی دے اوتے اپنا تخت نال لے کے آیا تخت تے براجمان سردار صاحب تشریف لے گئے الیک سلیک ہوندی ہے پوچھدا تو کون ہے کہندے نے میرا نام عبد المطلب ہے تے کہندا تیرا نام تے بڑی دیر تو سننے پے بڑے وجیح شکل نے بڑا پرفکار چہرہ ہے اے کیویں آئے عبد المطلب فرماندے نے اے ابرا میرے اونٹاں نو تیرے لشکریاں نے پکڑ لیا میں اونٹاں دا مالک ہاں میں اپنے اونٹ چھڑان واسطے آ گیا ہاں تے جیڑا ابرا چہرے نو تکدا تے بڑا حیران ہو جاندا کہندا سردار تیرا نام تے کئی سالاں تو سننے ہاں تے تیرا چہرہ بھی بڑا پروکار ہے جدوں تیرا چہرہ ویکھیا میں بڑا متاثر ہو گیا تے جدوں تیری گل سنی میں تے حیران ہو گیا وا میں بیت اللہ نو ٹان واسطے آیا بیت اللہ دی تینوں کوئی فکر نہیں اونٹاں دی تینوں فکر پہ گئی ہے تو عجیب سردار مکے دا سردار صاحب نے جیڑا جواب دیتا وہ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے فرماندے نے اے ابرا اے اونٹ میرے نے انہاں دا مالک میں واں انہاں اونٹاں دی فکر منی ہوئے تے جیڑا بیت اللہ ہے او دا مالک اللہ ہے او بیت اللہ جانے تے اللہ جانے او جانے تے رب جانے مینوں تے اپنے اونٹاں دی فکر ہے اونٹ چھڑوائے واہ گزار کروائے واپس آئے تے سیرت دیاں کتاباں چ لکھیا ہے آن کے تے بیت اللہ دے غلاف نو پکڑ لیا رات دا ٹائم تے غلام دا دامن پکڑ کے سردار عبد المطلب میرے پیر و مرشد علیہ السلام دے دادا جان زارو کے تار روندے نے تے نال پڑھدے نے یا رب اب کے لم سوا کا یا رب ان عدو البیت من آدا کا اماہم ای اغربو کرا کا یا رب لا ارجو لہم سوا کا اے اللہ میں تیرے دروازے تے ڈگ پیا وا تے تینوں میں اس ویلے حالات پیا دسنا تو تے گئی علیم تے خبیر ہے پر میں تیرے دروازے دا کنڈا کھڑکا کے آگاہ کر دیتا ہی ربا تیرے کرنو تیرے کردہ دشمن ٹان واسطے آ گیا ہی تے میں تیرے کردہ کنڈا کھڑکا دیتا ہے تو جانے تے بیت اللہ دا دشمن جانے اعلان کروا دیندے نے سارے مکے والے پہاڑیاں دیاں چوٹیاں تے چڑھ جاؤ تے ذرا منظر تک لو ادھروں جناب ابرا لشکر نو تیار کردا کہ تر پوے ادھروں آواز آندی ہے نی ابابیلو جی جی رب جی اسی نکے نکے پرندے ہاں ساڈی کی لوڑ پہ گئی ہے فرمایا ابابیلو اڈ پو ربا اسی اڈن لگیاں وا فرمایا اڈن تو پہلے اپنے پہنچیاں تے چنجاں دے وچ ایک ایک کنکر بھی چک لو اللہ سا اٹھا لینے فرمایا اڈ کے
بیٹیو وادی منہ دے کول چلیاں جاؤ اللہ سی آ گئیاں وا فرمایا ہاتھیاں دے لشکر دے اتے اے نکے نکے کنکر سٹ بھی دیو اللہ اتنے عظیم الجثہ ہاتھی نے انے جسیم الجثہ ہاتھی نے نکے نکے کنکر کی کرنگے فرمایا اے ابابیلو تہاڈا کم ہے کنکر سٹ دینا تے میرا کم ہے نہ کنکراں نو ایٹم بم بنا دینا تسی سٹتے جو سٹن لگیاں نے تے ادھروں کی آواز آتی ہے اللہ فرماندے نے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول صدقے جاواں جنوں رب رکھے کوئی مٹا سکتا کوئی چکھ نہیں سکتا نہیں سمجھے میرے پیچھے پیچھے تریا اے تے کعبۃ اللہ نا ایک رسول اللہ بولو ایک صلی اللہ علیہ وسلم جڑا درود نہ پڑھے وہ لعنتی جے محمد صلی اللہ علیہ وسلم آواز آتی ہے میرے محبوبہ جی جی رب جی فرمایا بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس میرے پیغام نو میری توحید نو میری یکتائی نو میری تنہائی نو سونیا برملا پہنچا دے ایک ایک گلی بازار وچ جا کے میری یکتائی دا ڈنکا کھڑکا دے ربا میں تے کوئی کمی نہیں رہن دیواں گا پر دشمن بھی نے دشمنی دا خطرہ ہے مخالف بھی نے مخالفت دا خطرہ ہے فرمایا محبوبہ تو میرا کم کری جا واللہ یعصمک من الناس تیری جان دی حفاظت دا ذمہ میں رحمان چکنا وا ہن میرے مصطفیٰ علیہ السلام نو پتھر تے وجے نے میرے آقا دی راہ چ کنڈے تے کھلرے نے میرے مصطفیٰ دا بائی کاٹتے ہویا ہے میرے پیغمبر نو شہروں تے کڈیا گیا ہے میرے آقا دا دند تے شہید ہویا ہے میرے مصطفیٰ دا سر تے زخمی ہویا ہے میرے پیغمبر دے یاراں نو تے ستایا گیا ہے لیکن قدم قدم تے میرے خدا نے میرے مصطفیٰ دیاں حفاظتاں انج کیتیاں نے کہ جے تلواراں لہرا رہی نے خدا نے بچا کے وکھایا ہے وہ جے احد وچ حملہ ہویا ہے رب نے بچا کے وکھایا ہے جے بدر چ حملہ ہویا ہے رب نے حفاظتاں کر کے وکھائیاں نے جے خیبر چ زہر دین کی کوشش کیتی گئی ہے تے رب نے حفاظتاں کر کے وکھائیاں پروانیوں ذرا میرے وال تک لو ہجرت دی رات 4 چفیرے تلواراں دا پہرا اور بولو تلواراں دا پتہ لگا کہ ایک قاتلاں دا ٹبر کوئی نواں نہیں ساڈے نبی دے کھتے بھی پہ رہے ہیں اور بولو ساڈے پیغمبر دے کھتے بھی جیڑا نبی دا سر لے 100 اٹھے نام تو نویں گل ہے اے پرانے منصوبے تے نبی دا جرم کی ہے اور بولو میرے پیغمبر دا کوئی جرم ہے وے جرم دساں کی ہے پڑھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ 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 پڑھو وحدہ سارے آکھو وحدہ قولوا لا الہ الا اللہ
جرم ہے اور جس جرم دی پاداش وچ میرے مصطفیٰ نو پتھر وجدے نے اس جرم دی پاداش وچ جی اج سانو خنجر لگدے نے نبی پتھر کھا کے یہ جرم کرتا ہی گیا ہے اسی خنجر کھا کے یہ جرم کرتے آ رہنا کوئی دنیا دی طاقت نہ ساری آواز دبا سکتی ہے نہ سارے خیالات دبا سکتی ہے نہ ساری صدا دبا سکتی ہے نہ ساری پکار دبا سکتی ہے نہ سارے مسلک دی آواز دبا سکتی ہے کہ جب تک انشاءاللہ جیندے رہاں گے ساڈیاں رگاں چ خون دا آخری قطرہ رہے گا نہ اسی فضاواں تو گھبرانے ہاں نہ ہواواں تو گھبرانے ہاں نہ اسی چکھڑاں تو گھبرانے ہاں نہ طوفاناں تو گھبرانے ہاں نہ بدلاں میاں تو گھبرانے ہاں نہ گرج برق تو گھبرانے ہاں نہ خنجراں تیراں تو گھبرانے ہاں نہ پابندیاں تو گھبرانے ہاں نہ مقدمات تو گھبرانے ہاں نہ مصیبتاں تو گھبرانے ہاں جب تک زندہ رہاں گے شرک بدعت کے خلاف جہاد کرتے رہاں گے ویکھ لے سارے مکان دا محاصرہ میرے نبی دے گھر نو گھیریا اہل شرک نے توبہ اللہ میری توبہ نبی نو قتل کر دیو آکھو معاذ اللہ نبی نو قتل کر دیو توبہ اللہ میری توبہ ادھر آواز آتی ہے سونیا کی آواز آتی ہے قرآن سن رہا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ آگے کی ہے لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ سونے انہاں تینوں قتل کرن دا فیصلہ کر لیا وَيَمْكُرُونَ تینوں مارن دا فیصلہ کر لیا وَيَمْكُرُ اللَّهُ تے میں تینوں بچان دا فیصلہ کر لیا وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ تے جنوں میں رکھا انہوں کون چکھے انہوں کون چکھے بچا کے وکھایا اے رسول اللہ میرے رب نے بچا کے وکھایا اور ویکھ لے ایک اصحاب رسول اللہ انہوں بھی رب نے بچا کے وکھایا ایک صحابی ہے جدا نام ہے سفینہ آخو رضی اللہ تعالی آندے نے لشکر دے نال گیا وہاں کہ میں بچھڑ گیا وہاں تے جنگل میں چلا گیا میرے وال تک دے رہنا ذرا مشکات وچ روایت آندے نے جنگل وچ قدم رکھیا تے ایک شیر دار دا رہا چنگار دا رہا میرے قریب آندا تے میں کیا او جنگل دیا شیرا ذرا اکھاں کھول کے تک لے کن کھول کے سن لے انا صاحب رسول اللہ او جنگل دیا شیرا میں تے مکی مدنی سرکار دا غلام ہوں او جڑا شیر کھان واسطے آیا جدوں اے اعلان سندا دم ہلاندا چاکریاں کردا نوکریاں کردا حفاظتاں کردا دفاع کردا پاسبانیاں کردا سارے جنگل وچ صحابی رسول دیاں حفاظتاں کردا جاندا حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ ذل جلال دی قسم جدوں جنگل دی سرحد ہوندی ہے او جڑا شیر مینوں انج ودیا کردا جدوں جویں مہمان نوں میزبان ودیا کردا سبحان سی ڈی سینٹر چا میراں لاہور ساڈے مولانا فرماندے نے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ گائی
میں اصحاب رسول اللہ نا اتنی بات سنائی وا سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدماں دے ول آیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی او جلدی سر قدماں وچ رکھیا جویں مرید سلامی